مسلمانو اے رب دے ولی وین دے رہ دن علم حاصل کریں دے رہ دن علم حاصل کرن کتے آکھو وڈیاں وڈیاں مصیبتاں برداشت کریں دے رہ حضرت خواجہ عبدالحکیم رحمت اللہ علیہ وڈے کامل ولین ملتان علیہ پاسے ونجو نہ سی ایک جاتی انٹرچینج ہم دے جاندہ نائے خواجہ عبدالحکیم وڈا شہر آبادے آپ دے نال آپ دے بارے ہم دے جو آپ وی دہلی دے وچ پندھ کرتے پڑھن گئے ہیں حضور دے رنگے ہوئے علم حاصل کرانے چ وڈیاں برکتاں ہوں گیا وڈیاں رحمتاں ہوں گے نا فرمائنے جے اگر کچھ نہ ملے ہاں یارو ہائی غربت دا زمانہ تے اتنی دور پندھ کرتے کیوں منن ہاں فرمائنے جائیں ویلے دہلی دے مدرسے وچ گن استاد کو آکے نے سنا میں پڑھانا یہاں مہربانی کر ٹکا بھی صحیح تے پڑھا بھی صحیح استاد آکے جو پترا سنکن تعداد تا پوری تھی گئے جتنی اساں کنے گنجائش ہے ٹکا مانڈی اتنی ٹکائی بیٹھوں جتنی کھما مانڈی گنجائش ہے اتنی بالیں کو بلھائی بیٹھوں ہون نہ ٹکا سکدوں نہ کھوا سکدوں واپس والوا لیکن علم حاصل کرن دا شوق جو ہا اور رو پہ تیادے سیاں دور کنو آیاں مہربانی کر کوئی طریقہ گول میں کوئی علم ضرور پڑھا آپ فرمائنے پترا وقت اتنی ہے جو ہی نئے کو پڑھا مڑیں دیا ٹائم میں کنے کائیں نہیں لیکن جے مجبور کریں دی رہن دا انتظام اپنا کر کھامن دا انتظام اپنا کر صحیح ٹائم کے جھیوے دے سو آکھے سارا دیہاڑا ہی نئے کو پڑھے ساں لیکن جائیں ویلے قضائے حاجت واسطے پیشاب کرن کیتے میں ویساں میرے مدرسے کنولا باتھ روم تک جتنی وقفے لوٹا چائی گیا کر میں تے کو پڑھیں داوی ویساں سبق ڈسیں داوی ویساں وہاں کے سونا وڈے کرامن تے دے مہربانی کیتی آئی اچھا چلو اون ٹائم اچ میں لوٹا ویچے ساں خدماتی کرے ساں سبا کی سائیں کنو پکوے ساں پر میں نے خوشی ہے چلو تعلیم دا انتظام تا تھی گئے یار تے کھو ساں کیا خوراک دا انتظام تا نہیں تھی دا اچھا ونیاں بازاری جو چکر لاما اللہ کرے سے کوئی بانوے سے حساب کتاب فرمائنے جڑا بازار چگن دیکھن تا ایک عوراتے جڑی بٹھی تے دانے بیٹھی بھونے دیئے چاند دانے ڈھے پمدن وال نیچے دی آپ ڈٹھے کھڑا ہوکوں جڑا عورت ونجن پئیے فرمائنے بی بی جڑے دانے ڈھے پہنا انہاں کو تو کائن وی چائن دی میں پردیسیاں جمو کل دے میں یہ ڈٹھے ہوئے دانے کھا گندہ رہا میں یارو تاؤں میں زائحان کھا بننا لیکن ایمیں نہیں نام ملدا فرمائنے حرام دا لقمانی کھامنا حلال دا کھوسوں تا انام پیسوں فرمائنے بی بی جر ڈھائے پمدنے دانے یہ اگر اجازت دے میں یہ بھننے ہوئے دانے میں کھا گندہ رہا وہاں کے صحیح میں تا زائد تھی ویندن مٹی اچرال ویندن یہ تو کھا گن سیندن میں کو کیا ہے تکلیف والو خوش دن ربات دا شکرے خوراک دا انتظام ہی تھی آج والے بال کو پجاؤ مدرسے تا لکھ لکھ کریں دے اتراس دال پک دیئے وقت گھیو پورا نہیں ہوندہ وقت مرچان صحیح نہیں ہوندہ وقت راج ٹکر نہیں ملدا لیکن مسلمانہ جڑا بکھ پچیں دے ہن علم حاصل کرتے رب دے ولی بنے فرمائنے ہن خوش تھا کھڑے جو پڑھی دا انتظامی تھی گئے خوراک دا انتظامی تھی گئے لیکن ہن لیٹ تا میں کنے کہیں نہیں ایتا استاد سویرے کو پڑھے سے تے رات دا جو محنت کری سے مطالعہ کری سے تے سبق یاد کری سے ہن لیٹ ہو سے تا پڑھی سے ہن کران تے کی میں کران فرمائنے ایک دکاندار کنا ڈٹھے نے جو بتی پیبل دیے چرکے تک ہو بہندے دکان تے آپ گئے فرمائنے یار لائٹ تا تیلی اویں بلدی پئیے جے اجازت دے میں تا اتھیں آ بہندہ رہا تے سبق یاد کر گندہ رہا وہاں کسی لائٹ تا اویں بلدی پئیے بالا تو آ گیا کر فرمائنے ہون جوانی میں وقت گزریں داری ہے سبق استاد دی خدمت یاد کریں داری ہے دوڑے کھا کھا وقت
نی بھینداری ہے لائٹ دکاندار دی کھڑتے سبق پکینداری ہے ایک دیارے لائٹ خراب تھی گئی ہے کتاب چاہی بیٹھے تے موج دل وچ پئی بیٹھے لائٹ جے تک نہیں بندی پکے سانکی میں فرمائے نے اچانک بادشاہ دا قافلہ لنگھے بادشاہ دا لشکر ٹپے او کندیلاں چاہی ودے ہن ڈھگ ساریاں لائٹاں چاہی ودے ہن جڈاں لائٹ یہ بھی سمجھ نہیں آئی جوان کتاب چاہیے لشکر اگوں اگویں اے پچھوں پچھوں پڑھدا ویندے سفر کریندا ویندے خبر نہیں پئی کہ ڈوں ٹریاں تے کے دے پیا ویندا علم حاصل کرن دی محبت جو ہے ویندے ویندے ٹردے بادشاہ دے محل چ ون کھڑے بادشاہ کے ونی گروہ کون نوجوانے انہیں آکھے سیاں نہ فوج دے نہ عملے دے آنسو ہیں بادشاہ کے یار ضرور کوئی جاسوس اسے گرفتار کر گھنوئی وہ کوئی جاسوسی کرنا یا ودا اسے پکڑ گھنوئی کو لیکن جائیں ویلے گرفتار کرن پن آدھے بادشاہ نہ میں جاسوساں نہ میں ڈاکواں نہ میں چوراں میں تا دین دا طالب علماں ایک قرآن کتاب یاد کرن دی خاطر میں کنے جو روشنی دا انتظام کائنی آج دکان تے گیاں تے لائٹ کائنی ہی روشنی چ پڑھدیں تیرے محل چا کھڑاں بادشاہ کے ول گواہ دے نتن تے کو پھانسی تے چڑھیں دوں آدھے سیاں میں پردیسیاں میڈا تو کوئی گواہ کائیں نہیں اتھا کوئی جانن والا کائیں نہیں لیکن سپاہی بھیجو فلانی جاتے عورت دانے بھونے دیے ہوں کو ساڑھو صحیح فلانا دکاندارے ہوں کو ساڑھو جڑا سڑی جائیں عورت دیے بادشاہ اجنبی جان دیتا میں بھی کائنمی لیکن اتنی دیانتدارے دھرتی تے ڈٹھے ہوئے دانے یہ تنی اجازت نہ گھنے اوہے بھی چیندہ کھائے دکاندار دے سیاں جان دا تائیں کو میں بھی کائنمی لیکن جڈاں دا اجازت گھدیے سے پڑھان دی جڈاں دا دکان دے سامنے ہی بچے کو میں کھڑا چھوڑے ہوں دیدہ میرا رب رزق ودھا چھوڑے آدھے بادشاہ وادو گواتا مل گے نی فلانے مدرسے ون پوچھ میں غریب طالب علماں میں کنے روشنی دا انتظام کائنی مجبوری چا کھنا بادشاہ کو جو ترس آئے آکھے گال سنوے بالا تائیں کنے جے اگر کوئی روشنی دا انتظام کائنی تے کو لالٹین اساں دے سوں جے تک پڑسیں تیل دی ذمہ واری بھی اساں دے مسلمانو بادشاہ تا کوئی قسمت والے نیک ہوں دن لیکن جیرے ویلے بادشاہ ان دی مشکل بن جائیے جڈا دھرا تھئی خواب چامان علی سونے محمد دی ذات ہے اکھے جڈا دھرات ڈھلیے شمع نور حضور دی بلیے جہاں کلیے تھئی میرے محمد دے نور دی تجلیے فرمائنے خواب پر لا جواب جو خود رسالت ماب جڈا سرکار زیارت کرئیے خواب چٹھی تے ہاتھ بدھ میں عرض سنئیے قریب اتنی جوگا قیمی جو سونا محمد ٹوراوے سیاں علماء شہر بھری گے نیک نال علاقہ بھری گے میرے خواب چکی میں لنگھایو فرمائنے بادشاہ تیری وجہ کنو قائن میں آیا دین دے طالب علم دی وجہ کنو آیا
وہ یار سارے دین دا طالب علم ہے تائیں ان دی مشکل بن جائی ہے ذات رب دی ذات سید العرب دی جڑا خوش تھئیے اساں تے کو زیارت کروئیے وہ یارا میں دہدا ہم غریب طالب علم محتاجی وچ بے دلیٹ کنے کھڑا کھڑ سبق پکیندا آج ڈٹھم خوش تھی سمتے روشنی وچ یاد پیا کریندا تائیں ان کو روشن کیتے میں آکھے میں تے کو روشن فرمائی آما دین دے طالب علم دی خدمت کیتی میں محمد اپنا دیدار کرائی آما مسلمانو دین دے طالب علم دی خدمت کرن دا انعام ہے تو ہمیں مدرسے دے استاد نال محبت کرو مدرسے دے طلباء نال محبت کرو انہاں دی خدمت کرو اینا دیکھو میاں اسائیں کڈے سوں ایندا گزارا چل سے نہ دیوں تک نہ چل سے سارے کتا رب پلیں دے رزق رب سارے کڈیں دے لیکن جڑا دین داریں دی خدمت کریں دے احسان لاہمان کی تے سونا محمد خود آوے